اج رات مبارک رجب دیے اج عرش تے آقا جانا ہے اج رات مبارک رجب دیے اج عرش تے آقا جانا ہے اس عرب و عجم دے مالک نو اللہ نے کول بلانا ہے اج رات مبارک رجب دیے اج عرش تے آقا جانا ہے اج رات مبارک رجب دیے اج عرش تے آقا جانا